اور جی ہن فیر چلنے آں گے اور ایتھوں اسی نا گندم دا اک تھیلا لے کے جانا ہیگا، کیونکہ ایہہ گندم دا نا آٹا پسوا کے ایہہ دو فیملیاں نوں دینا امی جان۔ ہاں جی، دو فیملی دینا، 20 20 کلو۔ 20 20 کلو جیہڑا نا آٹا دینا جی۔ اور سٹیپ بائی سٹیپ سارا سامان جیہڑا کروا رہے آں گے۔ اور سب توں اچھے چاول نیں گے ایہہ والے، ایہہ لینے گے، ادھر آ پیک ہوئے پئے نیں گے۔ باقی سرف آ گیا اور ایسے طرح ایہہ چیزاں نا جی۔ آ وڈا شاپر جیہڑا نا راشن دا ماشاءاللہ بھریا گیا ہیگا، ٹھیک ہے۔ ایہہ راشن آ گیا، اس توں بعد آپاں اک بڑولی لینی۔ ایہہ وکھا کھا والی بڑولی جی سامنے پئی۔ اور جی پہلے دے دوراں پیٹیاں ہوندیاں سیگیاں، اوہ جیہیاں۔ ہن وی کوئی کوئی اوہ استعمال کردے، لیکن ہن ایہہ جو پیٹے چل گئے ہوئے نیں گے۔ آہ چیک کرو کنا کھلا ہے۔ پلے ہی کھلے گی بس۔ ہاں دیکھو کھل جاندا ہے۔ اتنی وی سپیس ہیگی دیکھو۔ اور ہن فیر چلنے آں، جیہڑی فیملی لئی ایہہ سارا سامان خریدیا ہے، اوہناں تک ان شاء اللہ تعالیٰ پہنچانے آں جی۔ اور اوہ ادھر ہی ہیگی اگے شہر توں باہر بھٹھے۔ اور امی جان ہوراں نے نا آنٹی ہوراں نے بلایا سپیشل کہ ساڈے لئی کوئی چیز لے آیا کہ نہیں لے آیا۔ ہاں جی، کیونکہ ایہناں دی اسی ویڈیو بنائی سی نا، عید توں اک دن پہلے نا راشن۔ ہاں، امی ابو آئے سی مل کے، ہاں۔ تے بھائیاں جیہڑیاں نے اوہ امی جان تسی بیٹھے تے میں دیکھ رہیا کہ اوہ نہ ہووے ٹٹ وی نہ جاوے جیویں وزن ہیگا۔ ایہہ وی بھٹھے والے نہیں، اوہی۔ مہربانی، اللہ تندرستی دے تیرا، جانا دتی جائے۔ آہ ویکھو، ہن ایہنوں لاندا پیا سر تے، واہ۔ جی، جی۔ جی، آمین، آمین۔ ایہہ تہاڈا ہی اے، ہن ایہنوں لاندا۔ السلام علیکم جی، کی حال چال ہے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ اور جی ٹائم تقریباً 5:30 وج گئے ہوئے نیں گے اور اج گرمی بہت زیادہ ہیگی۔ 5:30 وجے نیں گے، ہالی تک کوئی ٹھنڈ نہیں بن رہی ہیگی۔ جیویں دوپہر ٹائم مطلب گرمی ہوندی ہیگی، 50 توں اتے ہی مطلب کہ درجہ حرارت ہے، ساڈے کول گرمی گھٹ ہی نہیں رہی ہیگی۔ اور تقریباً 6:30 وجے تھوڑا بہت موسم ٹھنڈا ہووے گا۔ ہاں، کل دی نسبت اج بہت زیادہ گرمی سیگی، مطلب کہ کل دی نسبت اج درجہ حرارت جیہڑا نا 2-3 سینٹی گریڈ اتے ہی ہووے گا۔ اور آئی ہے کہ امانت کسے دی، اک بیوہ عورت ہے، اوہناں دی امانت آئی ہے، اسی جانے آں تے اوہناں تک جا کے پہنچانی، تہاڈے نال اوہناں دی جیہڑی نا ویڈیو شیئر کراں گے، جو وی روٹین ہوگی پوری جی، جیہڑی جیہڑی چیزاں اسی خریدیاں شہر دے وچ، جیہڑی جیہڑی چیزاں اوہناں نے دتیاں، ساریاں تہاڈے نال۔ ان شاء اللہ تعالیٰ چلنے آں، اوہ بیوہ آنٹی ہیگی، اوہناں ان شاء اللہ تعالیٰ جتنی ہو سکے اپنے کول ہیلپ کرنے آں گے۔ اور آپاں ان شاء اللہ تعالیٰ ایویں برقرار ہی اپنا کم رکھنا ہیگا، چاہے آپاں نوں جتنیاں مرضی رکاوٹاں آندیاں رہن، جیویں مرضی لوک آپاں نوں مطلب کہندے رہن یا جیہڑا کوئی مرضی نظام بناندے رہن، جیہڑے میرے نال مل کے چل رہے نیں ماشاءاللہ، اوہ وی میری طرح ہی نیں گے۔ اوہناں نوں جتنیاں مرضی کوئی رکاوٹاں بنا لوے، اوہ ہر حالت وچ کھڑ کے رہندے نیں گے۔ جیہڑا کوئی یتیم مسکین ہیگا، بچیاں دی ہوگی یا مطلب کوئی یتیم بیوہ عورت ہیگی، اوہناں دی جیہڑا نالوں نال کردے نیں گے۔ اور سارے میرے بھین بھائیاں دا بہت شکریہ جیہڑے میرے نال مل کے چلدے نیں گے اور ایہو جیہے نیک نیک کماں چ جیہڑا حصہ لیندے نیں گے۔ اور ٹھیک ہے، ہن چلنے آں شہر، شہروں چل کے کجھ چیزاں خریدنیاں نیں، فیر اوہ بیوہ عورت جیہڑی ہیگی اوہناں نے ان شاء اللہ تعالیٰ پہنچانیاں نیں گے جی۔ اور جی ہن فیر چلنے آں گے اور ایتھوں اسی نا گندم دا اک تھیلا لے کے جانا ہیگا، کیونکہ ایہہ گندم دا نا آٹا پسوا کے ایہہ دو فیملیاں نوں دینا امی جان۔ ہاں جی، دو فیملی دینا، 20 20 کلو۔ 20 20 کلو جیہڑا نا آٹا دینا ہے۔ آٹا نا اوہ کھادا نہیں جاندا، اس واسطے میں آکھیا بھئی گھر دی کنک جیہڑی نا پسوا دو۔ ہاں، اور ٹھیک ہے، لے چلنے آں گے اور چل کے اوہناں نوں آٹا وی پسوا کے دینے آں، باقی جیہڑا سامان لے کے دینا پراپر فیر تہاڈے نال شیئر کرنے آں۔ اج پہلے رکھ تاں میں لواں۔ اور ماشاءاللہ ایہہ چیک کرو اپنے گھر دے سامنے کتنی خوبصورتی اور ہریالی ہریالی ہیگی ایتھے۔ چکو جی، ایہہ چکواؤ امی جان پروں۔ اور جی ایتھوں گھروں نکل پئے آں گے اور ہن فیر چلنے آں جی شہر۔ ویسے نا گرمی بہت زیادہ ہیگی، سامنے انج لگ رہیا ہیگا جیویں تندور چوں نہیں اوہ اتے لو جیہی نکلدی، گرم گرم سیک نکلدا ہیگا، اس طرح ہوا لگ رہی ہیگی، مطلب کہ فیس تے انج لگدا ہے کہ فیس تے جیویں کوئی جل کے چڑ بج جاندا ہے، انج لگدا پیا، مطلب کہ فیل ہو رہیا ہیگا، ہوا ٹچ ہو رہی نا فیس نال، فیل ہو رہی ہیگی کہ ہوا لگ رہی ہیگی۔ اتنی تیز مطلب کہ اوہ لو جیہی چلی ہوئی ہیگی۔ اللہ پاک کرم کرے جی، اللہ پاک رحم کرے اپنے پاکستان تے، بلکہ پوری دنیا تے ایہی صورتحال بنی کھڑی ہے۔ اس واری گرمی بہت زیادہ ہے۔ صرف مینوں تاں لگدا ہے کہ سولر جیہڑے پینل لگے نیں نا، سولر پینل دی وجہ توں جیہڑا نا سارا ایشو ہیگا کہ سولر انرجی کھچدا ہیگا، ایہہ گرمائش والی ہیگی گرمی دی، اوہ انرجی ہیگی، ایہہ ساری مطلب تپش ہیگی۔ اور باقی اللہ بہتر جاندا ہیگا اور اللہ دے نظام نیں گے سارے بنائے ہوئے۔ اور آپاں اپنا کم چل کے کریے، آپاں زیادہ اندر نہ وڑیے اس کم۔ چلو۔ اور جی اج فرسٹ ٹائم اسی گئے ہوئے سی اودھر نانا جان ہوراں دے، اگے چار دیواری دا کوئی کم رہندا سی، اوہناں واسطے اوہناں نوں کوئی سامان لے کے دے آئے سی۔ صبح ان شاء اللہ تعالیٰ فیر تہاڈے شیئر کراں گے جدوں مستری لاون گے اوتھے، کیونکہ اوہناں نے کہیا سی کہ سامان لے کے دے آئے کہ صبح اسی مستری لا لیا جے اودھر، فیر چکر لانا صبح، ان شاء اللہ تعالیٰ صبح تہاڈے نال شیئر کراں گے۔ صبح ٹھنڈے ٹھنڈے ٹائم اسی اودھر گئے سی اور اسی ہن سیکنڈ ٹائم جے باقی ہور کافی کم نیں جیہڑے ہن نبیڑنے نیں، تہاڈے نال ان شاء اللہ تعالیٰ تفصیل وائز جیہڑا نا شیئر کرنے آں۔ جی ایتھے شہر آ گئے آں گے اور آہ سامنے ہی چکی لگی ہوئی ہیگی۔ چکی والیاں نوں پہلے دانے دینے آں گے، اپنے ایہناں دا آٹا بنا کے دیون گے اور آٹا ہی فیر جیہڑا نا اوہ الگ الگ 20-20 کلو پیک کروا کے نا تھیلیاں چ فیر جا کے دے آواں گے۔ باقی ایتھے تاں آیا، بھائی ہوری کہہ رہے نیں صبح ہی ملے گا۔ ہن کیوں نہیں سولر چلدا؟ اینی تیز گرمی، کہندے سولر تے چکی چلدی ہے، صبح ہونا ملے گا۔ گرمی نہیں ہے نا، دھپ لینی۔ دھپ لینی ہے نا، سورج ادھر چلا گیا، اوہ وی گل ایویں ہے کہ اور اتے نہیں لگیا ہویا۔ چلو فیر صبح ہی لے لواں گے، اوکے ہو گیا۔ ایہہ تاں سولر دی مجبوری توں فیر صبح ہی ہن ملے گا آٹا۔ چلو کوئی نہ، صبح دے لواں گے، باقی چیزاں جیہڑیاں نیں اوہ چل کے خریدنے آں، جیہڑی ایہہ چیزاں خریدنیاں نیں۔ ہاں جی، اور ایتھے شہر آ گئے، دو تن چیزاں بس خریدنیاں نیں، اوہ وی جیہڑا خرید لینے آں۔ تے شہروں سب توں پہلے تاں اک فیملی the ration لینا ہیگا، اوہ ایتھوں لے لینے آں جی، کریانے والی دکان توں جی۔ اور بھائی ہوراں نوں جیہڑا نا سامان دسدے جا رہے آں، گھی وی ادھر نکل آیا ہیگا۔ ایسے طرح باقی ایہہ سامان ہیگا، اوہ فیر کڈھ دیندے نیں، چینی ہو گئی یا فیر دالاں وغیرہ جیہڑا وی ہویا نا، سارا راشن دا سامان جیہڑا کڈھا لینے آں جی۔ اور سٹیپ بائی سٹیپ سارا سامان جیہڑا کروا رہے آں گے۔ اور سب توں اچھے جیہے چاول نیں گے ایہہ والے، ایہہ لینے گے، ادھر آ پیک ہوئے پئے نیں گے۔ باقی سرف آ گیا اور ایسے طرح ایہہ چیزاں نا ساریاں گھر دے استعمال دیاں لے لینے آں۔ اک فیملی the مطلب کہ اک مہینے دا راشن ہو جانا ہے۔ جی آہ وڈا شاپر جیہڑا نا راشن دا ماشاءاللہ بھریا گیا ہیگا، اوہ ٹھیک ہے۔ ایہہ راشن آ گیا، اس توں بعد آپاں اک بڑولی لینی، ہاں، آٹے والی بڑولی اک لینی۔ چلو ٹھیک ہے، ایہہ پکڑو تے لے چلنے آں۔ ہاں جی، اور ایتھے آ گئے آں گے پیٹیاں والے بھائی کول، ایہناں کول نا بڑولی مل جاوے گی آٹے والی، اوہ اک لے لینے آں گے۔ ایہہ وکھا کھا والی بڑولی جی سامنے پئی۔ 20 کلو والی بڑی آئی، 20 کلو والی نا۔ اوہ اتلی من والی ہیگی اور ایہہ رنگین پئی ہے 20 کلو۔ اوہ 50 کلو والی ہوندی۔ اچھا، اچھا۔ چلو، ایہہ صحیح ہے۔ ہاں جی، اوہ بڑولی جیہڑی نا چھوٹی سیگی اور اوہناں آنٹی ہوراں فیملی کافی وڈی ہے، اگر آٹا مطلب من پسوا لون نا تے ایزیلی آ سکدا ہے۔ 20 کلو نا آٹا وی پے جاوے گا، اتے ہی فیر روٹیاں وچ جاوے۔ ہاں، روٹیاں وی بندہ رکھ لیندا۔ کھان پیون دی چیزاں جیہڑیاں اوہ وچ بندہ وی سمیٹ لیندا۔ ہاں، سمیٹ لیندا۔ ٹھیک ہو گیا۔ ادھر ورک چل رہیا جی صندوق بناون دا، ہن آوازاں آ رہیاں نیں۔ چلو ٹھیک ہے، ایہہ والی ڈن کر دی اور ایہہ جیہڑا نا لے چلنے آں۔ ایہہ اتے نا اوہ پکچراں وغیرہ لا دیندے نیں، تھوڑی خوبصورتی بنا دیندے نیں۔ اور جی پہلے دے دوراں پیٹیاں ہوندیاں سیگیاں، اوہ جیہیاں ہن وی کوئی کوئی ایہہ استعمال کردے، لیکن ہن ایہہ جو پیٹے چل گئے ہوئے نیں گے۔ ایہہ چیک کرو کنا کھلا ہیگا۔ اور ایہہ سیف الماری جی، سیف الماری تھلے ایہدے اتنی سپیس کھلی ہیگی۔ ٹرنکاں دی ضرورت نہیں پیندی۔ ہاں، اوہ ٹرنکاں دی کی ضرورت پینی آ؟ دیکھو، آہ دیکھو کنی وی جگہ ہیگی۔ آہ تھلے ایتھے وی جتنی مرضی سوتاں سوتاں رکھو۔ ایہہ نہیں کھلدا میاں؟ نہیں، ایہہ نہیں کھلدا۔ ہاں، کھلدا ہے، کھلدا، کھلدا۔ ہاں، دیکھو، کھل جاندا ہے۔ اتنی وی سپیس ہیگی، دیکھو۔ بڑی کھلی جگہ ہیگی، ایہنوں پیٹا کہندے نیں۔ پیٹیاں دی جگہ تے بیسٹ ہن اج دے دور چ ایہہ رہندا۔ ہاں، دیکھو کنا سائیڈ توں کھلا ہیگا اور زبردست ہیگا۔ گھر چ پیا ہویا خوبصورت لگدا۔ لگ گئی ٹکٹ 2025 ماڈل دی۔ چلو چلیے، بس ایہی سامان لے چلنا، باقی آٹا صبح دیواں گے انشاءاللہ تعالیٰ اوہناں نوں۔ اور ہن فیر چلنے آں، جیہڑی فیملی لئی ایہہ سارا سامان خریدیا اوہناں تک انشاءاللہ تعالیٰ پہنچانے آں جی۔ اور اوہ ایدھر ہی ہیگی اگے شہر توں باہر بھٹھے تے نیں گی فیملی، بھٹھے تے جیہڑیاں فیملیاں آپاں ہیلپ کیتی نا، اوہناں چوں اک فیملی ہیگی جی۔ ہاں جی، اور ایتھے آ گئے آں جی بھائی صاحب بھٹھے تے۔ اک ایتھے رستہ ہے، اوہ جا قسم نال گھٹا ایتھے بہت زیادہ، کیونکہ ٹرالیاں آندیاں جاندیاں رہندیاں نیں گیاں اٹاں والیاں، اس وجہ توں ایتھے گھٹا بہت زیادہ، مٹی جیہڑی ہیگی۔ اور فیملی اس سائیڈ تے ہیگی، پرلی سائیڈ تے۔ چلنے آں نا۔ ہاں جی، اور ایتھے نا آنٹی ہوراں کول آ گئے آں جی۔ اور ابو جان ہوری ایہہ چارپائیاں وغیرہ ہی اودھر لے کے دے گئے سی آنٹی ہوراں۔ ایہہ لو، آہ راشن آ گیا تہاڈا۔ ہاں۔ جی، جی۔ اللہ خیر سلامتی انہاں نوں وی رکھے، جی، جی۔ تہانوں وی رکھے، مگروں دیون آلے دی وی اللہ زندگی کرے۔ جی، آمین۔ تندرستی دے، انشاءاللہ گراں وچ نا آٹا پا کے نا، اچھا۔ تے روٹیاں وی ایہدے وچ رکھ کے تے اگوں جیہڑا نا تھلے کر دینا کہ وچ چوہے وغیرہ نہ آون۔ ہاں۔ صبح آٹا وی تہانوں دیساں انشاءاللہ۔ ہاں، آٹا۔ ایہہ آخری پیا سی آٹا تہاڈے کول؟ ہاں۔ صرف آہ بچے نیں۔ جے پیا میں سوچدی پئی، میں کہ دمی جیہڑا ہیگا، سیویاں، چینی۔ دیکھ لے۔ 3 کلو جیہڑا نا گھی ہیگا، ہاں۔ بچے دے ہوندا تک تیرے اللہ دیون آلیاں نوں زندگی رکھے۔ جی، آمین۔ اللہ تندرستی دے۔ آہ نال نمک ہیگا۔ جی۔ تے آہ پتی دی ڈبی، آہ نال صابن ہیگا، سارے جیویں وی گھر توں ہوندا نا، میں سارا راشن لے کے آئی۔ ہاں، سارا راشن۔ ہاں۔ آہ چول نیں۔ بچے خوش ہوئے کھا رہے۔ نہیں، نہیں، ایہہ صرف تیرا ہے۔ ایہہ تہاڈا ہیگا جی سارا۔ نہیں ہیگا۔ ہاں۔ تے باقی ایہہ ہے جیہڑا نا، جنے دیر تیرے کول بچہ ہونا بھئی گھروں باہر نہیں نا نکلنا، اونی دیر سکون نال کھا، اس توں بعد فیر اللہ پاک ہے۔ مہربانی۔ ہور بھئی کی کراں؟ ہاں، ایویں۔ جیسے دھننی آ گئی، لگدی تے بانہہ تے آٹا وی گننی آ گئی۔ ہاں۔ چلو کوئی نہیں۔ صبح انشاءاللہ تعالیٰ تہاڈے ٹائم تے جیہڑا نا دے جاواں گے تہانوں، دوپہر ٹائم نا، روٹی ٹائم تک میں آٹا دے جاواں گا تہانوں انشاءاللہ، نواں آٹا آ جاوے گا فیر۔ باقی اس فیملی انہاں راشن لے تا، کیونکہ آنٹی ہوری بیٹھیاں نیں، انہاں ڈلیوری دا مسئلہ ہیگا اور انہاں علاج وغیرہ نال نال اوہ وی ہو رہیا ہیگا اور نال جیہڑا نا اپنا مطلب گھر دا نظام وی چلا رہے نیں گے اور غریب بندے نیں، بہت اوکھیائی بندی ہیگی اس چیز وچ۔ اور خالہ جان ہوری جیہڑیاں نیں گیاں، اوہ ماشاءاللہ انہاں لئی بہت کچھ کر رہیاں نیں، جتنا کو انہاں کول ہوندا ہیگا اوہ کردیاں نیں گیاں۔ اور انہاں دا بہت بہت شکریہ خالہ جان دا کہ چلو انہاں لئی جتنا کر رہیاں نیں گیاں۔ اور باقی صبح جیہڑا آپاں آٹا لینا نا، 20 کلو اس فیملی نوں دینا اور 20 کلو آٹا اس فیملی نوں دینا۔ اس فیملی لئی فیر خالہ جان کول اتنے پیسے نہیں سیگے کہ اوہ راشن دا کر سکدیاں۔ اس فیملی لئی راشن۔ ہوراں نے بلایا سپیشل کہ ساڈے لئی کوئی چیز لے آیا کہ نہیں لے آیا۔ ہاں جی، کیونکہ انہاں دی اسی ویڈیو بنائی سی نا، عید توں اک دن پہلے انہاں راشن ہاں، امی ابو آئے سی مل کے، ہاں۔ تے جیہڑا نا انہاں دی وی وچاری کول پنکھا نہیں ہیگا، چارپائیاں جیہڑیاں نے اوہ اوہ امی جان، تسی بیٹھے تے میں دیکھ رہیا کہ اوہ نہ ہووے ٹٹ وی نہ جاوے، جیویں وزن ہیگا۔ ایہہ وی بٹھے والے نہیں، اوہ انہاں دے سی بیٹھے ہوئے ایتھے کم کرن تے اوہ۔ وچاریاں سن اک اکھ توں نظر وی نہیں آؤندا۔ ہاں۔ صبح 20 کلو آٹا انشاءاللہ تعالیٰ انہاں نوں جیہڑا آپاں دے جاواں گے۔ 20 کلو انہاں دا جیہڑا آپاں دانے پواؤن واسطے۔ ہاں، اوہی میں اگے ہی سوچ رہیا سی، میں کہ انہاں دا ہی ہونا۔ 20 کلو انہاں دا ہے۔ ہم دس رہیا سی پہلے ویوراں نوں کہ اس فیملی the 20 کلو ہیگا۔ انشاءاللہ جیہڑا راشن دینا، اوہ وی اسی انشاءاللہ تعالیٰ کوشش کرنے آں کہ تہاڈے واسطے راشن لے آئیے۔ اگر کوئی اللہ دا نیک بندہ ہور حصہ لے لیندا اس کم وچ، چلو تہاڈا ہی راشن آ جاوے۔ گل ہے جی، اللہ پاک، گرمی دی نا، گرمی بہت زیادہ پوندی پئی، میں تے ایہہ کہندی میں تے آؤ یا گھر تیرے۔ سدھی میں تے پچھے تے میں نہ چھوڑ ساری رات نوں سپ ڈنگیا اس۔ سپ لڑے؟ سپ لڑیا کدھروں تے آ ویکھ نی پیر دا کی۔ اوئے ہوئے ہوئے۔ ایندا کوئی علاج وغیرہ تسی نہیں کرایا؟ دم وی کرائی کھڑی آں۔ دم وغیرہ دے۔ ہن ڈاکٹراں وغیرہ نوں وکھاندے کوئی؟ ایسا ڈاکٹراں دا نہیں ہوندا، بس دم وی ایہہ امی جان لڑیا نہیں ہونا، پیر پور تے جیویں لگ جاندی نا کوئی چیز، ایہہ اس طرح اوہ اثر کر جاندا، اوہ تاں سوج ہوئی گئی۔ ہاں، اللہ معاف۔ پیسے منگدے نیں تے میں کنے کو پیسے منگدے نیں؟ انہاں منگیا آ گئے کوئی 4000۔ ہاں، 4000 روپیہ۔ ہاں۔ ایتھے ساڈے پنڈ چیک کردا تے پہلے صبح۔ ہاں، اوتھے آویا کھا۔ ایہہ کیا داغ ہے؟ ایہہ سارا ہی لڑیا ہے، سارا ہی۔ ویسے دا، ہاں۔ ایہہ سارا اتوں ایہہ صبح نوں لے آویں نا، تے اوتھے اوتھے لے آویں، اوتھوں ہی کوئی دم وغیرہ کرواواں، کی پتہ کچھ بہتر ہو جاوے، ہاں۔ تے باقی جیہڑا آٹا ہے نا، اوہ 20 کلو تے میں صبح دے جاساں۔ تے باقی اللہ پاک نے چاہیا تے انشاءاللہ جے تیری قسمت وچ ہے تے انشاءاللہ تعالیٰ راشن وغیرہ دی کوشش کراں گے اسی۔ تے ایہہ ہوندی وی میرے کول جیہڑا وی جاوے نا، میرے بوہے توں خالی کوئی نہ آوے۔ جی، جی۔ کیونکہ جیہڑا اوتھوں کوئی نہ کوئی چیز لے کے آوے گا، تساں دعا ہی کرنی ہے۔ ہاں جی، جی۔ ہاں جی، میں آپ خود جدوں اس طرح دی کوئی مجبور جاندا ہے، میں خود بے وس ہو جاندی، میں کہندی کہ میرے بوہے اسی جتنا جلدی ہو سکے کہ انہاں دی سپورٹ کریے، ہیلپ کریے۔ جی، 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 انشاءاللہ۔ جی، انشاءاللہ، اللہ پاک نے چاہیا نا تو بہت جلد جیہڑا نا باقی دا انشاءاللہ، انشاءاللہ۔ سولر لے کے دینی، پنکھا لے کے دینا، دو چار۔ ہاں، اگر کوئی میرا بہن بھائی اس حصے چ، مطلب، نیک کم حصہ لینا چاہندا ہووے، انہاں نوں سولر پینل والا پنکھا اور نال اوہ چارپائی وغیرہ لے کے دینا چاہندا ہووے نا۔ گرمی جیہڑی نا بہت زیادہ ہے۔ گرمی تاں بہت زیادہ، 50 توں اُتے ٹیمپریچر چلا جاندا ساڈے، کتنی زیادہ گرمی۔ اور وچارے تاں گھر انہاں سی آپ دیکھو کیہو جیہے نیں گے۔ اور رات پتہ نہیں انہاں کیویں گزردی، میں سوچدا۔ بچی نوں اوتھے صبح لے آویں۔ صبح لازمی لے آویں، ہاں، اوتھوں دی کرا لینے چو۔ ہاں، جوگی نیں گے تو کرن گے ایندا کوئی نہ کوئی نا۔ ہاں۔ چلو جی، اللہ پاک کرن گے۔ فیر چلنا ہے کہ جی گھر، اپنی جیہڑی اج دے دن دی ذمہ داری سی ماشاءاللہ اوہ پوری کرتی ہیگی۔ اپنا اک فرض بندا ہیگا، جتنا کو اپنے کول ہو سکدا آپاں تاں کریے نا۔ شام دی ہون والی ہے جی، چلو جی۔ جی، اور واپس گھر جی اسی آ گئے سیگے اور میں نہا نو کے فریش ہو کے اس توں بعد میں سمن لگیا تے میرے ذہن چ ہن آیا، میں کہ ولاگ تاں میں اینڈ کیتا ہی نہیں ہیگا۔ اور اپنے کول ماشاءاللہ موسم بڑا ٹھنڈا بنیا ہویا ادھروں، تے اے سی دی جیویں نہیں ہوا آندی، اس طرح باہروں ہوا آ رہی ہے ٹھنڈی ٹھنڈی۔ کیا بات ہے۔ اور ہو سکدا ہے رات ٹائم بارش وی ہو جائے، صبح فرسٹ ٹائم فیر تہاڈے نال شیئر کراں گے۔ اور ہن ولاگ جنا ہی آئے گا، اسی بعد مینج کرو۔ انشاءاللہ تعالیٰ صبح کوشش کراں گا اس نوں اچھے توں اچھا ولاگ بناواں اور انشاءاللہ تعالیٰ ڈیلی روٹین تہاڈے نال شیئر کیتی کراں گے۔ پہلے وچوں کافی چھٹیاں کر چکے ہوئے آں، انشاءاللہ تعالیٰ پراپر جیہڑی نا روٹین انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے تہاڈے نال شیئر کردے رہیے۔ اور ٹھیک ہے، باقی اگر کوئی میرا بہن بھائی ہو، جیویں کہ تہانوں شیئر کیتا ہیگا، فیملی نال اک ہور سیگی، اوہناں دے کول راشن یا اوہناں دی کوئی چارپائیاں لئی کچھ کرنا چاہوے، تسی میرا رابطہ کر لینا، تھلے میرا واٹس ایپ نمبر ہیگا۔ اور باقی تہاڈی سارے میرے بہن بھائیاں دی بہت بہت مہربانی کہ جیہڑے میرے بہن بھائی کچھ غریب لوکاں لئی اتنا کچھ کر رہے نیں گے کہ اوہناں چلو راشن دا آیا اور کافی ماشاءاللہ اوہناں چارپائیاں، پنکھے وغیرہ لے کے دتے نیں گے۔ میں سارے میرے بہن بھائیاں دی بہت ہی زیادہ رسپیکٹ کرنا ہیگا اور عزت کرنا ہیگا کہ ماشاءاللہ اج دے دور وچ کوئی اتنا کچھ کسے لئی نہیں کردا ہیگا جنا کچھ ماشاءاللہ اوہ کر رہے نیں گے۔ اور انشاءاللہ تعالیٰ میری کوشش ہیگی کہ ایسے طرح میرے جنے کو بہن بھائی جنہاں نوں اللہ پاک نے اتنا اک نوازیا ہویا ہیگا کہ اوہ تھوڑا تھوڑا کر کے غریباں the help کرن۔ اور اس چیز دا تہانوں قیامت والے دن پتہ چلے گا کہ اسی جیہڑی ایہہ دنیا تے نیکی کیتی سیگی، ایندا سانوں اج کتنا اجر مل رہیا ہیگا۔ باقی ٹھیک ہے، اپنے والا ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تے اگے اپنے دوستاں، رشتہ داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔